ناظرین، اج میں تہانوں جیہڑا کلام سنان لگا، ابو جہل حضور پاک صلی اللہ علیہ وسلم دے کول آیا تے آکھن لگا، تسیں نبی کاہدے ہو؟ اج 14ویں دی رات دا چن اے، پر سانوں ایہہ چن توڑ کے وکھا لو۔ تسیں چن توڑ دیو گے تے میں تہانوں نبی من لاں گا۔ تہاڈا وی نبی اے تے میرا وی نبی اے۔ تے میں تھوڑے جیہے لفظاں وچ نا تہانوں ایہہ پیش کرن لگا بھئی اوہنے کی کہیا تے حضور پاک نے اگاں معجزہ اپنا وکھایا تے کیویں وکھایا۔ ترنم نال انشاءاللہ سنیا جے۔ اک دن اکٹھیاں ہو کے کافراں نے رل مل کے متا پکایا اے، چلو چھیڑیے اوس رسول تائیں، جیہنے غیب دا رب ٹھہرایا اے۔ ادھی رات تے چن سی 14ویں دا، جال نور دا چن وچھایا اے۔ ابو جہل لے کے نال جاہلاں نوں کول پاک رسول دے آیا اے۔ کہندا توڑ کے چن وکھا سانوں، جے کر رب نے نبی بنایا اے، جے کر چن نوں توڑ وکھا دیویں، سمجھ لواں گے حق دا سایہ ای۔ نالے پڑھاں گے شوق دے نال کلمہ، وانگ پکیاں پک پکایا اے۔ دلوں جانوں نبی سچا من لاں گے۔ ابو جہل نے آکھ سنایا اے۔ تے سن کے گل حضور پر نور آقا، نال جوش دے ہتھ اٹھایا اے۔ کیتا سوہنے نے چن نوں دو ٹکڑے، ابو جہل وچ حیرت دے آیا اے۔ تے ابو جہل کہندا جادوگر ہے ایہہ، جادو نال ایہہ کرتب وکھایا اے۔ بے ایمان نہ فیر ایمان آندا، کیتا قول قرار بھلایا ای۔ تے منن والیاں ویکھ کے من لیا، کلمہ بول کے سیس نوایا اے۔ صدقے جاواں میں اشرف حضور اتوں، جنھے بھلیاں نوں راہے پایا اے، جنھے بھلیاں نوں راہے پایا اے۔ واہ جی واہ۔ واہ جی واہ، سبحان اللہ۔ واقعی بابا جی، آ گیا مزہ۔ بڑا مزہ آ گیا جی بابا جی۔ کلام جیہڑا نا صدقہ جاریہ نے، انشاءاللہ تسیں وی اگے گھلاؤ گے، تہاڈے واسطے وی صدقہ جاریہ بن جان گے۔ تے انشاءاللہ ساڈے نال رہو تے ساڈے چینل نوں سبسکرائب وی کرو، اگلی ویڈیو واسطے۔ لائک we کرو تے شیئر وی کرو۔ اگلی ویڈیو تک اجازت چاہنے آں۔ مہربانی تے شکریہ جی۔